سناؤ ٹھیک ہو ماشاءاللہ ایک قوم شعر شعور سننا لیے تو قرآن میں سننا وہ آگے تو کر گئے میں نے پڑھ لینا ہے میں کو سنا نہیں جو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد الحمدللہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا سبحان اللہ والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین ساروا فی نصرۃ دینہ سیرا حثیثا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے، او دی توفیق خاص نال اج اس مقام تے جمع ہوئے ہاں۔ دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اسلام دی بنیاد پنجاں چیزاں تے رکھی گئی ہے، یعنی پانچ چیزاں دا نام اسلام ہے۔ جویں کوئی بھی کمرہ یا کوئی بھی مکان تیار کرن واسطے کمرے نوں پائے تکمیل تک پہنچان واسطے پانچ چیزاں دی ضرورت ہے، چار دیواراں اور ایک چھت۔ اگر انہاں دے وچوں کوئی ایک چیز بھی نکال دیتی جائے گی تے او کمرہ مکمل ہو سکدا نہیں۔ اسی طرح اسلام دی بنیاد اور اسلام دی بیس بھی پانچ چیزاں، اگر انہاں پنجاں دے وچوں کوئی شخص کسے ایک دا بھی انکار کرے تے اس بندے دا ایمان پورا ہو سکدا نہیں ہو سکدا۔ وہ پانچ چیزاں کیڑیاں نے؟ پہلی چیز شہادت اللہ الہ الا اللہ، اس بات دی گواہی دینا کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں، مشکل کشا کوئی نہیں، حاجت روا کوئی نہیں، داتا کوئی نہیں، گنج بخش کوئی نہیں، غریب نواز کوئی نہیں، غوث آدم کوئی نہیں، اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے اور اللہ دے رسول نے۔ پیچھے چار چیزاں رہ گئی، زکوٰۃ ادا کرنا، حج کرنا، رمضان المبارک دے روزے رکھنا اور 5 وقت دی نماز ادا کرنا۔ زکوٰۃ ہر مسلمان بندے اتے واجب نہیں، زکوٰۃ صرف اس انسان اتے واجب ہے کہ جہدے کول اتنا مال موجود ہے جو شریعت دے مقرر کردہ نصاب نو پہنچ چکے ہے، عہدے تے زکوٰۃ واجب ہے۔ اس تو علاوہ کسی دوسرے مسلمان بندے اتے زکوٰۃ واجب نہیں۔ حج بھی ہر مسلمان بندے اتے فرض نہیں، بلکہ حج صرف اس بندے اتے فرض ہے کہ جہدے کول اللہ دے گھر تک جان دا خرچہ، واپس آن دا خرچہ موجود ہوئے، یا اللہ اپنے غیب دے خزانیاں دے وچوں خرچہ مہیا فرما دے۔ اس تو علاوہ کسی دوسرے بندے تے زکوٰۃ حج بھی فرض نہیں۔ رمضان المبارک دے روزے سال اندر 1 مہینہ روزے آدھا تے 11 مہینے چھٹی۔ زکوٰۃ بھی ہر مسلمان بندے اتے فرض نہیں، حج بھی ہر مسلمان بندے اتے فرض نہیں، اور رمضان المبارک دے روزے بھی کتے سال بعد روزانہ دن اور رات اندر اپنے آپ نو ایک مسلمان اور اچھا انسان اور اللہ دا بندہ ثابت کرن واسطے اور باور کروان واسطے ایکو چیز باقی بچ دی گئے جنہوں نماز کیا جاتا ہے۔ المیہ اے ہے
کہ نماز دی جنی اہمیت زیادہ ہے ساڈے معاشرے دے اندر اونے ہی بے نماز زیادہ ہیں. گھراں دے گھر بے نماز، پنڈاں دے پنڈ بے نماز، شہراں دے شہر بے نماز. حتیٰ کہ اتھوں تک نوبت ہے کہ جدو جلسہ ہوتا ہے نا تے مسجد دے اندر اعلان ہوتا ہے. حضرات ایک ضروری اعلان سنو. تو انہوں پتہ ہے کہ آج اپنی مسجد دے اندر جلسہ ہے، علماء کرام تشریف لے آ چکے نے، اذان بھی ہو چکی ہے، جماعت بھی ہو چکی ہے. جڑے بندے اس انتظار اندر سن کہ جلسہ شروع ہوئے، پروگرام شروع ہوئے تے پھر جائیے، انہاں واسطے یہ اعلان کیتا جاندہ ہے کہ ہن مسجد دے اندر آ جاؤ، کیونکہ اذان بھی ہو گئی تے جماعت بھی ہو گئی. جیڑی شاید تو تسی ڈر دے سونا وہ ہو گئی. ہن آ جاؤ مسیتے. بس جڑے بندے اللہ دا حکم مان کے نہیں آئے انہوں نے اعلان کر کے بلان دی لوڑ کا دی. جنہ دے نزدیک اللہ دے حکم دی کوئی پرواہ نہیں انہوں نے اعلان دی کی پرواہ ہے. اللہ اکبر. اللہ اسا نہیں کرنا میری گل دا. جلسے دے وچ ادھے بندے انج دے بیٹھے ہوندے نے کہ جنہ عشاء دی نماز نہیں پڑھی ہوندی، تے جلسے دے وچ ادھے بندے انج دے بیٹھے ہوندے نے جنہ فجر نہیں پڑھنی ہوندی. ادھیاں عشاء چھڑ دیتی تے ادھیاں فجر. اور رات نو جو 2 بجے 3 بجے جلسہ مکیا اینی نیند بندے نو آئی ہوندی بندے نو گھر دا دروازہ ہی نظر نہیں آتا. اینی نیند انہیں گھرے جا کے سو جانا کدو فجر پڑھنی، بلکہ انہیں حکمن کرے کہنا میں نے جگایا جے نا میں جلسہ سن کے آیا. جلسہ سن کے آیا دا مطلب بھی جلسہ سننے دا مطلب کی ہے. اور بھائیو جلسے دا مقصد ہے عمل. اے چنگا جلسہ سنیا بھی جیڑی رات جلسہ سنیا اسے رات ہی 2 نمازاں چھڑتی ہیں. کیا فائدہ جلسے دا؟ میرے محترم بھائیو حقیقت بات ہے کہ اسی جلسیاں دے اصل مقصد نو فوت کر بیٹھے ہیں. سانو پتہ ہی نہیں کہ جلسیاں دا مقصد کی. غصہ نہیں کرنا. سچی گل ہے کہ اسی جلسیاں نو ون ڈے میچ بنایا. کی بنایا؟ ون ڈے میچ. ون ڈے میچ کی ہوندا بھلا؟ میچ ہو جاندہ تے اگلے دن گلاں ہوندیاں او فلانا کھلاڑی بڑا چلے، فلانے کھلاڑی نے بڑی بیٹنگ کی تھی. جلسہ ہو جاندہ ہے اگلے دن عمل والی گل نہیں ہوندی. اگلے دن ہاں سنا پھر کوئی چلے آؤ کاڑے والا مولوی کل اور والے مولوی جناب جب فلان علاقے دے مولوی صاحب نے پتہ بڑی تقریر کی تھی. اور میرے محترم بھائیو انہاں جلسیاں دا مقصد اے نہیں کہ اسی بعد اندر ایک دوسرے عالم دے اتے تفضل اور جناب او دی بڑائی چڑھائی بیان کریے کہ فلانا بڑا بیان کر گیا، فلانے کو بولے ہی نہیں گیا، فلانے دا گڑا ہی بہ گیا، فلانے کو گل ہی نہیں ہوئی. اور میرے محترم بھائیو انہاں جلسیاں دا مقصد اے نہیں اے تے میچاں دے وچ ہوندا ہے، اے تے کبڈیاں دے وچ ہوندا ہے، اے تے جناب میداناں دے وچ ہوندا ہے جتھے جناب کرکٹ والے تے او کرن والے. اے تے اللہ دے دین دا پروگرام ہے، جلسہ ہے. ایک ایک دن اندر پتہ نہیں ملک اندر کتنے کتنے پروگرام ہو رہے ہیں، لیکن اس دے باوجود ساڈے اندر عمل کوئی نہیں. تو میرے محترم بھائیو اپنی زندگی دے اندر سن والیاں اے تقریرہ اور جلسیاں دا کوئی مقصد بناؤ. اور مقصد یہ ہے کہ عمل بڑا ضروری ہے، عمل تو بغیر گزارا نہیں. تو میں انتہائی اختصار نال تواڈے سامنے صرف یہ بیان کرنا ہے کہ بے نماز بندہ کتنا برا ہے. کیونکہ ساڈے نزدیک نمازی بے نمازی برابر ہو چکے ہیں. اسی سمجھنے نمازی بے نمازی کوئی گل ہے. خیر صلاح اصل جیڑا گناہ ساڈے ملک چ زیادہ ہون لگ پیندا نا انہوں پھر ہولی ہولی گناہ نہیں سمجھا جاتا. مثال طور تے داڑھی نو کترانا یا داڑھی جڑی ہے انہوں اس طرح پھڑانا اسی کہنے ہیں بھی یہ کیڑا گناہ ہے. کیوں؟ ہر دوجا تیجا بندہ ایک کم کر. حالانکہ میں یہ بات علی وجہ البصیرہ کہہ رہا کہ داڑھی رکھنا فرض ہے. داڑھی رکھنا
فرد ہے۔ جڑا بندہ داڑھی نہیں رکھدا، داڑھی کتراندا ہے یا داڑھی تے اسرا پھراندا ہے، او بندہ کبیرہ گناہ کردا ہے، کبیرہ گناہ۔ بخاری شریف اٹھاؤ، کتاب الطہارہ دے وچوں تانوں حدیثاں مل گیاں۔ مسلم شریف اٹھاؤ، کتاب اللباس تانوں حدیثاں مل گیاں۔ بخاری اور مسلم حدیث دیاں دو مستند بڑیاں کتاباں دے اندر میرے پیغمبر نے داڑھی رکھن دا ایک حکم نہیں فرمایا، نبی پاک نے 5 حکم فرمائے ہیں، الگ الگ 5 حکم۔ لیکن چونکہ عام ہے اس واسطے ساڈے نزدیک گناہ سمجھا نہیں جاتا۔ اسی طریقے نال نماز پڑھ لئی ٹھیک ہے، نہ پڑھ لئی تاں بھی ٹھیک ہے، کیونکہ ہر دوجا تیجا بندہ نماز چھڑ دے، اس واسطے اسی یہ دی پرواہ نہیں کر دے۔ یہی وجہ ہے کہ جدو کوئی باپ اپنی بیٹی دے رشتے دے تلاش اندر نکل دا ہے، انہیں کدی نہیں پوچھا کہ جڑا بچہ ہے نماز پڑھ دا ہے کہ نہیں پڑھ دا۔ اگر تے نمازی ہے تے میں رشتہ دینا، تے نماز نہیں پڑھ دا تے میں رشتہ نہیں دینا۔ انج کدی ہویا ہی نہیں۔ کیوں؟ ساڈے نزدیک نمازی بے نمازی برابر ہے، حالانکہ نمازی اور بے نمازی دو میں برابر ہو سکتے نہیں۔ نمازی اور بے نمازی دونوں دے درمیان زمین و آسمان دا فرق ہے۔ بس وہ فرق تواڈے سامنے واضح کر کے تواڈے کول اجازت چاہنی۔ بے نمازی کڈا گندا بندہ ہے، میں دعویٰ کر لگا، سن لو دعویٰ، علماء موجود نے، میں فتویٰ نہیں دعویٰ کر رہا، اللہ دی زمین تے ایڈا گندا بندہ ہو رہا ہے ہی کوئی نہیں جڈا گندا بندہ بے نماز ہے۔ ایڈا گندا، اتنا برا، اللہ دی پوری زمین تے بے نماز تو ود کے گندا بھی کوئی نہیں، بے نماز تو ود کے ذلیل بھی کوئی نہیں، بے نماز تو ود کے خبیث بھی کوئی نہیں۔ میں کتنا بڑا دعویٰ کیتا اور میں کوڑو نہیں کیتا، صرف اے اپنے دعوے نو ثابت کرن واسطے میں پہلے قرآن پاک دیاں 3 آیتاں دا ترجمہ کراں گا، پھر نبی پاک دیاں 3 صحیح حدیثاں پیش کراں گا، اور پھر 3 فتوے مستند علماء کرام دے، مفتیان نظام دے 3 فتوے تواڈے سامنے پیش کر کے 3 آیتاں 3 حدیثاں تے 3 فتوے اے پیش کر کے تواڈے کول اجازت جانی ہے۔ لیکن گل ذرا توجہ نال سننی پے گی تاکہ اے مسئلہ تواڈی سمجھ اندر آ جائے، اور اج دا ساڈے ایتھے بیٹھنا میرے اور تہاڈے واسطے ذریعہ نجات بن جائے۔ توجہ کرنا، ذرا غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے اودے تے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام وے درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل خون والا اللہ دا قرآن بیان کر دے۔ اللہ فرما دے کینے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا، خبرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ اللہ فرما دینے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، فرمایا جس بندے نے ساڑھے ذکر تو منہ پھیر لے آؤ، اے مسئلہ تے توانو یاد ہوئے گا کہ ذکر تو مراد قرآن پاکے، لیکن آج اے بھی مسئلہ اپنے دن اندر بٹھا لو کہ ذکر تو مراد نماز بھی ہے۔ اللہ اکبر، اللہ دا قرآن بیان کردہ 21واں پارا
فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اللہ اکبر۔ جناب محترم اپنے مولانا ابو بکر سلطان صاحب ماشاءاللہ بڑے وقت نال تشریف لے آئے نے تے میں انشاءاللہ انتہائی اختصار نال جدو تک تہاڈی توجہ میرے ور رہی میں اپنی گفتگو نو ختم کرنا جلدی۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا خبرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ ذکر تو مراد قرآن بھی گے لیکن ذکر تو مراد نماز بھی گے۔ 21ویں پارے دے اندر اللہ فرما دینے فرمایا سنو کائنات دے لوگو دنیا والے ہو، فرمایا نماز پڑھیا کرو کیونکہ نماز اللہ دا بڑا ذکر ہے، نماز اللہ دا افضل ذکر ہے، لہذا قرآن پاک تو ثابت ہو گیا کہ ذکر تو مراد نماز بھی ہے۔ ہن ذرا دوبارہ ترجمہ کریو سے ابتدا اللہ فرما دینے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي، فرمایا جس بندے نے ساڈے ذکر تو منہ پھیر لیا کی مانا ہو، جس بندے نے فجر تے ظہر تو منہ پھیر لیا ہو، جس بندے نے عصر تے مغرب نو ضائع کر دیتا ہو، جس بندے نے نماز عشاء چھڑ دیتی، اللہ اس بندے دا کی بنے گا؟ اللہ فرما دینے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا، فرمایا انج دے بندے دی اسی دنیا دی زندگی تنگ کر دینے آؤ، وہ دنیا تے زندگی گزار دے پر تنگی دی زندگی گزار دائے ناؤ۔ اللہ اکبر۔ میرے تو زیادہ عمر رکھن والے دوست بیٹھیو ناؤ، تو آڈا بھی کچھ نہ کچھ تجربہ ہوئے گا، میں اپنا تجربہ بیان کراؤں۔ حضرات تیزی وقار میں آج دے دن تک ایک بندہ بھی انجدہ نہیں دیکھیا کہ جڑا بندہ بے نمازی ہووے تے خوشحال بھی ہووے، بے نمازی ہووے تے تندرست بھی ہووے، انج نہیں ہو سکدا۔ اگر بے نماز بندہ لکھ پتی ہوئے گا وہ دے روڑے بھی لکھاں دی تعداد اندر، اگر بے نماز بندہ ارباں پتی ہوئے گا وہ دے جھگڑے بھی ارباں دی تعداد اندر، اگر بے نماز بندہ کروڑ پتی ہوئے گا وہ دے مسائل بھی کروڑاں دی تعداد اندر۔ دنیا دیوتے بے نماز بندہ زندگی گزارے گا پر ذلت دی زندگی گزارے گا، تنگی تے پریشانی دی زندگی گزارے گا، اور پھر دنیا دی حد تک بات نہیں بلکہ اللہ رب العزت فرما دینے فرمایا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، قبراں پھٹن گیاں اور مردے قبراں دے وچوں باہر نکلن گے۔ اللہ دا قرآن بیان کردہ ہے کہ بے نماز بندہ جدوں اپنی قبر وچوں نکلے گا تے قبر چوں نکل دیاں نال اکھاں تو انا کر دیتا جائے گا۔ بے نماز بندے نوں اکھاں تو کچھ نہیں نظر آئے گا، ہنج کر کے اپنی اکھاں تے ہاتھ مارے گا اور زبان جو کبے گا لما حشرتنی اعمی، اللہ میری آنکھاں نو کی بن گیا ہے، دنیا تے میں دیکھیا کردہ ساں۔ اللہ فرمان گے وہ جویں دنیا تے تو ساڈی نماز نو ضائع کر دیتا، اج اسی تیریاں اکھاں نو ضائع کر دیتا۔ اللہ اکبر۔ اللہ توجہ کرنا دراؤ میری مجلس دے اندر
بزرگ کثیر تعداد نال بیٹھے نے کسے بزرگ دے 5 بچے کسے بزرگ دے 8 بچے میں محبت نال کہاں گا بزرگا کیا تیرا دل کر دائے کہ تیرے سارے دے سارے بیٹے اکھاں تو اندھے ہو جان دنیا دا کوئی باپ پسند نہیں کردا کہ میری اولاد اکھاں تو اندھی ہو جائے لیکن میں ایک گل کہاں گا 5 دیاں 5 نمازاں بابا جی مسجد اندرہ کر کے پڑھ دینے پر انہاں دا بیٹا ایک نماز دی مسجد اندر نہیں پڑھ دا اللہ اکبر باپ مسجد اندر ہندے بیٹا بستر اندر ہندائے باپ مسجد اندر ہندائے بیٹا اپنی دکان اندر ہندائے باپ مسجد اندر ہندے اور بیٹا جناب اپنی یاراں تے سجنہ اندر ہندائے 5 نمازاں باپ نے مسجد اندر پڑھیاں اور 5 دیاں 5 نمازاں بیٹے نے ضائع کر دیتیاں بزرگا میں اللہ دا واسطہ دے کر کے کہاں گا اگر تیرا بیٹا اس سے حالت اندر مر گیا تے کل قیامت والے دن تیرا بیٹا کھاں تو اندھا کر کے اٹھایا جائے گا اگر تیری بیٹی مر گئی تیری بیٹی اکھاں تو اندھی کر دیتی جائے گی اللہ اکبر سوابتے آ جائیے قدرابتے زیوکار ہے آپ بھی نماز پڑھئے اپنے بچیاں نو بھی نماز دا حکم دیجئے اللہ دے قرآن دی سیت تو 2 مسئلے ثابت ہو گیا نے کہ بے نماز بندہ دنیا تے بھی ذلیل ہے بے نماز بندہ کل قیامت والے دن بھی ذلیل ہوئے گا ہن قرآن پاک دی دوسری ایپ تے توجہ کرنا یہ سورہ القیامہ دی آیات نے اور سورہ القیامہ 29ویں پارے اندر موجود ہے اللہ فرماتے ہیں کلا اذا بلغا تراقی وقیل من راق وظن انہ الفراق فرمایا موت دا وقت بندے تیا گیا جب بندہ 4 پائی تے لٹی ہے آسمانہ تو ملک الموت یعنی جان کڈن والا فرشتہ آیا ونیا کر کے جان کڈنی شروع کر دیتی ہے نا کئیاں بندیاں دی تے جان بڑی جلدی نکل جان دیگے تے بڑے آرام نال کئیاں دی جان بڑی اوکھی نکل دیگے اور لوگوں ہاتھ بن کے دعا کریا کرو اللہ کرے موت آئے اللہ کلمے والی موت نصیب فرمائے اللہ شہادت والی موت نصیب فرمائے اللہ امن تے شانتی والی موت نصیب فرمائے اللہ کرے درو موتاں دی خوبی ادھر زبان تو اللہ کلمہ توحید جاری کر چھڑے اللہ اکبر اللہ مولانا شیخ القرآن فرمایا کر دے سن و جدو آخری آبے سا اللہ پڑھا لا الہ الا اللہ میری لگی توڑے نبا اللہ نینو فقط سہارا تیرا آئے وہ نینو رہنا یارے پیاریاں نے اٹھے جانا محل میناریاں نے ہاں چھپ جانا چنا تاریاں نے ارے کچھ دن دائے تھے ڈیرا آئے میرے دیر مسافر سوچ ذرا اس جگ تے اکو پھیرا آئے اتھوں نظر بچا کے ٹور چلیے ساڈا اگے سفر لمبیڑا آئے اللہ اکبر اللہ میرے گھر تو سامنے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے نازل والا قرآن نے جان کڈن والا فرشتہ آ گیا بندے دی جان نکلنی شروع ہو گئی نا پہلے پیراں چو جان نکلی پھر بندے دیاں لتاں چو جان نکلی اللہ نکل دیاں حلق اندرا کر در میرے بال ویکھنا حلق اندرا کر کے جان رک گئی ہے روح حلق اندرا کر کے پھس گئی نا ہن زبان چو بولنا چاہندے پر بولیا نہیں جاندا اپنی ماں نو اپنا دکھ دسنا چاہندے پر دسیا نہیں جاندا اللہ اکبر اللہ دے آسے پاسے جڑے چار پائی دی آسے پاسے کھڑے نے وہ کہندے نے کیلا من راک وہ یار دوڑو کو دم کرن والا لے کر کے آؤ جاؤ کسے ڈاکٹر نو بلا کے لے کے آؤ ڈاکٹر صاحب آ گئے وہ نہ کر کے نبض چیک کی تھی دیکھی کہندے نے یار سچی گل پوچھو نا ہن ٹیبلٹاں دا وقت گزر چکی ہے ہن انجیکشناں دا وقت گزر چکی ہے اس بندے دی موت دا وقت قریب آ چکی ہے پر پتہ نہیں کیڑی غلطی تے کیڑا گناہ کر بیٹھے دی جان نہیں نکل دی پئی اے دی روح نہیں نکل دی پئی اللہ اکبر ڈاکٹراں نو پتہ نہیں لگدا پیا میرے مولا کریمہ تسی دسو نا اس بندے دی جان کیوں نہیں نکل دی پئی اللہ فرما دینے فلا صدق ولا صلی فرمایا کائنات دے لوگو اس بندے دی جان تاں نہیں نکل دی پئی اے دیاں اکھاں تاں پٹھیاں ہو گئیاں نے اے دے ہاتھ تاں مڑ دے جا رہے نے انہیں زندگی جندر سچ بھی کدی نہیں سی بولیا تے زندگی جندر نماز بھی کدی نہیں سی پڑھی نماز نہ پڑھن دی وجہ تو جس بندے دی جان حلق اندر پھس گئے فرمایا فلا صدق ولا صلی نہ سچ بولیا تے نہ نماز پڑھی کی کیتا اللہ فرماتے نے ولیکن کذب وتولا نماز دا ٹائم ہوندا اگے لگ کے پج جاندا نماز دا وقت ہوندا کہندا مینوں بڑی جلدی ہے میں بڑے کم کرنے میں بڑا مصروف ہاں اللہ اکبر اللہ توجہ کرنا درا اللہ اکبر اللہ توجہ کرنا خبرہ تیزی وقار غور کر دے جانا درا اللہ فرما دینے بلاکن کذب وتولا فرمایا نماز دا ٹائم ہو گیا تے اگے لگ کے نس گیا تے پج گیا اللہ اکبر اللہ عموماً تسی ویکھ دیو نا جدو مغرب دا وقت ہو جاندا ہے تے بڑے بڑے پنڈاں تے بڑے بڑے شہراں دے اندر اللہ چائے دے ہوٹل تے کھانیاں دے ہوٹلاں دے سامنے بڑیاں بڑیاں چار پائیاں لگا دتیاں گئیاں نے اور ایک بڑا ٹی وی لیا کر کے لگا دیتا گیا ہے نا موسم ٹھنڈا ہو گیا ہے قوم دے بچے بھی جا کر کے فلم تے بیٹھ گئے قوم دے بابے بھی جا کر کے فلم تے بیٹھ گئے قوم دے نوجوان بھی جا کر کے مووی تے بیٹھ گئے اللہ اکبر بڑی تسلی دنال اور بڑے آرام نال فلم دیکھی جا رہی ہے اچانک نماز عشاء دا وقت ہویا قاری صاحب نے سپیکر کھولیا اور فرمایا اللہ اکبر اللہ اکبر ہوٹل والا جلدی جلدی اگے دوڑیا انہیں جلدی جلدی ٹی وی بند کر دیتا جناب سارے انہوں جناب لڑن لگ دے وہ کیوں بند کر دیتا ہی ٹی وی ہونی تے سمجھ جان لگی سی فلم دی ہونی تے پتہ لگن لگا سی فلم دا ہونی تے کچھ آسان لگی سی فلم دی تو بند کر دیتی گئے وہ کہندہ تو انہوں پتہ نہیں لگدا پیا زان دی پئیے میں تاں بند کر دیتی گئے اچھا بڑی چنگی گالے ٹھیک ہے اذان مک گئی جدو اذان ختم ہو گئی تے سارے کی کہندے ہن چلا دو ہن خیر سلائے باپیاں میں فلم چلوا لئی نوجواناں میں فلم چلوا لی دوبارہ چل دی پئی نا اللہ اکبر میں پوچھنا چاہواں گا حضرات تیزی وقار گانا بند کر کے اذان سننا اور پھر مسجد دے اندر نماز پڑھواتے
تے نہ آنا ایدہ مانا کی نکل دے یہ تو غصہ نہ کریں تے مانا میں بیان کراؤ ایدہ مانا ای نکل دائے اللہ میں تیری آواز سنیے گانا بند کر کے اللہ میں اذان سنیے موسیقی بند کر کے پر تیرے کڑو جو خمدائی کر لے میں تیرے دروازے تے نہیں آنا اللہ تو جو کر سکنے کر لے میں تیرے دربار اندر نہیں آنا آئے کڈا بڑا باغی رب دا بے نماز بندہ آسمانہ تو آوازاں دیئے قدوں تک نہیں آنا آج تینوں آوازاں دے پیاں تے تو نہیں آندہ پیا کل اسی اپنا فرشتہ بھیج کے تینوں کھچ کے لے کر کے آواںگے اگر آج آ جائیں گا تے جنت ملے گی تے کل جدو فرشتہ کھچ کے لے کے آئے گا پھر جہنم اندر جائیں گا اللہ اکبر آئیے نماز پڑھئے ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے اور پڑھتے رکھو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ آج تے نوجوان اگے عورتاں بیوٹی پارلر جا کر دیا سان وہ نوجوان بھی بیوٹی پارلر جان لگ پیانے میں کہنا جوانا تو بیوٹی پارلر کی لین واسطے جانے اگو کہندہ مولانا میرے چہرے تے داغ بن گیا نے سکن پرابلم ہو گئی ہے میں تاں جانا بیوٹی پارلر دے اندر وہ کمڑیا تینوں کنے دسی ہے کہ بیوٹی پارلر بندہ جاوے تے چہرے دا نور لوٹام دے تینوں کسی نے غلط دسی آئے میں تینوں دساؤں اگر چہرے دا نور واپس لیانا چاہنے پھر مسجد دے اندر آؤ 5 وقت نماز پڑھیا کر جدو تیرے چہرے تے 5 وقت وضو دا پانی لگے گا تے چہرہ انج چمکے گا جویں 14 رات دا چن چمکیا کردا ہے اللہ اکبر اللہ پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے جس روز تخت پہ بیٹھے گا کبریا اور جس روز تخت پہ بیٹھے گا کبریا اس وقت کیا کرو گے تمہیں آئے گی حیا مارے شرم کہ تم سر کو جھکاؤ گے جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار قرآن پاک دیئے سیت تو پتہ کی لگی آئے بے نماز بندہ مر لگیاں بھی ذلیل ہندائے ہن قرآن پاک دی تیسری تے توجہ کرنا اللہ فرما دینے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا فرمایا پہلے بندے بڑے چنگے سن وہ نمازاں پڑھیا کر دے سن بعد اندر انج دے بندے آ گئے انہاں نے نمازاں ضائع کرنیاں شروع کر دیتیاں پہلے مسجداں کچیاں ہویا کر دیاں سن پر نمازی پکے ہویا کر دے سن ان مسجداں پکیاں نے پر نمازی کچے نے تینوں نماز پڑھ دیاں تکلیف نہ ہوئے تیرے واسطے لکھاں دا کلین وچھا دتا ہے نماز پڑھ دیاں تینوں گرمی نہ لگے تیرے واسطے ایئر کنڈیشن دا انتظام کر دیتا ہے نماز پڑھ دیاں تینوں سردی نہ لگے تیرے واسطے ہیٹر دا انتظام کر دیتا گیا ہے تو پھر بھی مسجد دے اندر نہیں آندا تو کہنا میں رمضان اندر
5 लाख रुपया मस्जिद के अंदर दिता है। हुण मैं नमाज पढ़न जावां ते क्यों जावां? मैं जलसे के अंदर 2 लाख रुपया दिता है, हुण मैं मस्जिद अंदर जावां ते क्यों जावां? वो तू समझना है कि मस्जिद सोहनी लगदी है लखां दे नाल, तू समझना है मस्जिद सोहनी लगदी है करोड़ां दे नाल, लेकिन उकाड़े तुआण वाले फकीर दा जुमला याद करके ले जाओ। अल्लाह दी कसम उठा करके कहना ओ खूबसूरती करोड़ां नाल भी मस्जिद च नहीं आया करदी जेड़ी खूबसूरती तेरे सजदियां नाल आंदी है, जेड़ी खूबसूरती तेरे मस्जिद अंदर नाल आंदी है। अल्लाह ताला नू करोड़ नहीं चाहिए, अल्लाह नू तेरे सजदे चाहिए ने। अगर तेनू यकीन नहीं आंदा आ मैं तेनू 1400-1500 साल पिछे ले करके जावां। मेरे पैगंबर दी पाक मस्जिद जेदा फर्श भी मिट्टी दा, जेदा लेंटर भी खजूर दियां खजियां दा, लेकिन मेरे पैगंबर दे यार भज भज के नमाज पढ़न वास्ते आंदे ने, सजदे च गिर गिर करके रोंदे ने। अल्लाह नू गिरना इतना पसंद लगा, आसमाना तो अल्लाह ने ऐलान फरमा दिता महबूबा जिथे तेरे यारां ने सजदे कर दिते ने, मैं उस जगह नू जन्नत दे बगीचियां दे विचों बगीचा बना छड़िया है। फरमाया तेरे सोहणिया दे सजदे पसंद आए। मैं आख्या मां बई न बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्ना, जिथे बिलाल सजदा करेगा वो खिता जन्नत दा टुकड़ा बन जाएगा। और लोगों मस्जिद दी खूबसूरती मेरे तेरे सजदियां नाले अगर अरबां ते करोड़ां दे नाल मस्जिद दी खूबसूरती हो सकती है, फिर आ मैं तेरे पैसे भरना, मैं तेरी टिकट भरना, मैं तेरा किराया भरना, मैं तेन ऐसिया मस्जिदां दिखाना कि जिन्ना मस्जिदां ते लख नहीं लगे, जिन्ना मस्जिदां ते अरबां ते खरबां रुपए लगे ने, लेकिन जदों नमाज दा वक्त हुंदे नमाजियां दी एक सफ हुंदी है, फोटो खिंचण वालियां दी तादाद ज्यादा हुंदी है। कोई अपनी फ्रेंड नाल तस्वीर बना रही है, कोई ग्रुप फोटो बना रही है, कोई फैमिली फोटो बना रही है। ओ मस्जिदां देखो जिन्ना मस्जिदां दियां दीवारां ने अज तक नमाजी नहीं देखिया, जिन्ना मस्जिदां दियां दीवारां नमाजी नूं देखण तो तरस गईयां ने। मन्ना पवेगा तेरे लखां नाल मस्जिद दी खूबसूरती नहीं, रब दे खरम दरा करके सजदा करना तेरा काम है, मस्जिद नूं खूबसूरत बनाना रब्बे कायनात दा काम है। वो की समझना कि लखां नाल मस्जिद सोहनी बनदी है? ना ना, लखां नाल नहीं, तेरे सजदियां नाल। कई बंदे जिहदे ने उन्हें कहा नमाज पढ़ो, वो कहते जी 5 लाख रुपया दिता मसीते, जिन्हें नमाज का आख्या 5 लाख दे के चुप करा। मैं झटकी जी मिसाल देना, भैन की शादी का वक्त आ गया, भाई फोन करदा, भाई फोन करके कहता मेरी बहना मैं अपने कारोबार अंदर बड़ा मसरूफ हाँ ते मैं तेरी शादी ते नहीं पहुँच सकता, लिहाजा मैं 50,000 रुपया घलांदा पिया, ये अपनी शादी के अंदर लगा लवी सर्फ कर लवी ते मैं नहीं आ सकता। ईमान नाल दसो भैन की कहेगी ठीक है? नहीं, वो कहेगी ना ना, जे तू मेरे सिर ते शफकत दा हाथ नहीं रख सकता, जे मां जमिया वीर मेरी डोली उठाने वास्ते नहीं आ सकता, ते चुक अपना 50,000, मैं को तेरे 50,000 दी भुखियां आसमाना तो आवाज आंदी है। मैं पूरी कायनात दा शहनशाह हाँ, मैं गैरतमंद हाँ, जे तू मेरे दर ते आके झुकना ही नहीं, चुक अपना 5 लाख रुपया, मैनू तेरे 5 लाख दी लोड़ का देगे। वो 5 लाख लिया के ते नमाजा छड़ देवे, इंज नहीं हो सकता। अल्लाहु अकबर, ला तवज्जो करना खदरा तेजी वकार गार कर दे जाना दराओ। फरमाया फखलफ मिन बादिहिम खल्फुन अज़ाउ सलाता, फरमाना लोगां ने नमाज़ां ज़ाया कर दित्तियां। अल्लाहु अकबर, अल्लाह इन्हां दा की बनेगा? फरमाया फसौफ यलकौना गैया, फरमा इन्हां नूं वादिए गई विच सुटिया जाएगा।
حضرات تیزی وقار قرآن پاک دیاں میں 3 ایتاں پڑھ چکیاں ماں انہاں 3 ایتاں تو کی پتہ لگا بے نماز بندہ دنیا تے بھی ذلیل ہے بے نماز بندہ مر لگیاں بھی ذلیل ہے بے نماز بندہ قبر چوں اٹھے گا تے ذلیل ہوئے گا کھاں چوں اندھا جو ہو جائے گا تے جدو بے نماز بندہ جہنم دے گڑے وچ چلا گیا تے دے تو وڈا ذلیل کون ہو سکدا ہے پھر جہنم دے اتلے گڑے دے اندر نہیں بلکہ جہنم دی گہرائی اندر جائے گا اے قرآن پاک دیاں 3 ایتاں ہن ذرا نبی پاک دیاں 3 حدیثاں تے توجہ کرنا ذرا دل تے ہاتھ رکھ کے سن والی بات ہے اے نہیں کہاں گا حدیثاں بڑیاں مشہور نے تہاڈے کناں نے پہلے بھی سنیاں ہون گیاں لیکن نہ حدیثاں دا مفہوم ذکر کراں گا ہوئے گا کڑوا تیرے دل تے ساٹ تے لگے گی لیکن اگر سن لیں گا تے عمل کریں گا تے تیرا فائدہ ہو جائے گا حضرات تیزی وقار 3 حدیثاں بیان کر لگا سب تو پہلی حدیث تے توجہ کرنا بخاری اور مسلم دی روایت ہے اور جڑی حدیث میں ہون پڑھ لگا ماں حضرات تیزی وقار اس حدیث دی روشنی دی اندر بے نماز بندہ کافر ہے بے نماز بندہ کافر ہے بے نماز بندہ کافر ہے میرے پیغمبر نے فرمایا آقا فرماتے نے بین الرجلی و بین الکفر ترک الصلاۃ فرمایا کائنات دے لوگوں بندے دے درمیان اور کفر دے درمیان فرق کرن والی نماز ہے کی مانا جڑا بندہ نماز پڑھ دے حالت ایمان اندر جڑا بندہ نماز نہیں پڑھدا حالت کفر اندر اللہ اکبر لا منا پوے گا اگر تیرا بیٹا نماز نہیں پڑھدا تیرے بیٹے تے کفر دا فتویٰ پیغمبر دی حدیث نے لگایا ہے تیری بیٹی نماز نہیں پڑھدی حدیث دی روشنی دے اندر کفر دا فتویٰ لگی ہے اللہ اکبر لا توجہ کرنا اگر تو اپنی بیٹی دا نکاح کسی ایسے شخص نال کر دیتا ہے جڑا نماز نہیں پڑھدا مننا پوے گا تو اپنی بیٹی دا نکاح کسی کافر نال پڑھا دیتا ہے اللہ اکبر لا توجہ کرنا دراؤ نبی پاک دی دوسری حدیث تے توجہ کرنا جڑی حدیث میں ہن بیان کر لگا حدیث صحیح ہے اور اس حدیث دی روشنی دے اندر بے نماز بندہ مشرک ہے بے نماز بندہ مشرک ہے بے نماز بندہ مشرک ہے اللہ اکبر لا توجہ کرنا دراؤ حدیث دی الفاظ اونج دینے میری آقا فرماتے نے بین الرجل و بین الشرک ترک الصلاۃ فرمایا کائنات دے لوگوں بندے دے درمیان اور شرک دے درمیان فرق کرن والی نماز ہے یعنی نماز پڑھن والا بندہ حالت ایمان اندر نماز نہ پڑھن والا بندہ حالت شرک اندر اللہ اکبر لا توجہ کرنا آنکھاں قدرات تیزی وقار میں نے اس بات نال اعتراض نہیں میں بات منن واسطے تیار ہاں کہ جڑا اللہ نو چھڑ کے غیر اللہ دی پوجا کر دے وہ مشرک ہے میں منن نو تیار ہاں جڑا خالق و مالک نو چھڑ کے اور اب دے کوڑو مدد دا سوال کردا مشرک ہے لیکن نال میں اے بھی کہہ رہا ہوں کہ بے نماز بندہ بھی مشرک ہے بے نماز بندہ بھی مشرک ہے وہ جڑا غیر اللہ دے سامنے جھکے او دی بڑی پٹنا ہے وہ جڑا رب نو چھڑ کے اوران مشکل کشا کہے وہ دیتے فتوے بڑے لگانے وہ جڑا کرے مشرک پاڑ کے بیٹھے دیتے فتوہ کون لگائے گا وہ جڑا کرے مشرک بیٹھا ہے اے دی چھل کون پٹے گا وہ جڑا کرے مشرک بیٹھایا ہے اس مشرک تے فتوے کون لگائے گا وہ لگا جویں انہاں تے فتوے لگانے اے بھی اپنے بیٹے تے بھی فتوہ لگا جڑا نماز نہیں پڑھدا اپنی بیٹی تے بھی فتوہ لگا جڑی نماز نہیں پڑھتی اور جویں او مشرک ہے اگر تیرا بیٹا بے نماز ہے مننا پوے گا تیرا بیٹا بھی مشرک ہے ادھر بڑی چھل پٹنا ایتھے نہیں پٹی جاندی ایتھے چپ کر جانا ہے ایدی بھی چھل پٹیا کر تاکہ بھی نمازی بن جائے
اللہ اکبر اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غار کر دے جانا دراؤ اور نبی پاک دی تیسری حدیث تے توجہ کرنا درا حدیث صحیح ہے اس حدیث دی روشنی دی اندر جڑی حدیث میں ہن بیان کر لگا حضرات تیزی وقار بے نماز بندہ منافق ہے بے نماز بندہ منافق ہے بے نماز بندہ منافق ہے میرے پیغمبر فرماتے نے فرمایا منافق بندے دی ایک علامت توانو دساں جی معبود سناؤ میری آقا فرماتے نے منافق بندہ دو نمازاں نہیں پڑھدا منافق بندہ دو نمازاں تو جان چھڑاندا محبوبہ کیڑیاں کیڑیاں میری آقا فرماتے نے منافق بندہ عشاء بھی نہیں پڑھدا منافق بندہ فجر بھی نہیں پڑھدا اللہ اکبر اللہ میں پوچھنا چاہواں گا میں سوال کرنا چاہواں گا ایتھے تے پیغمبر دی حدیث کہندی ہے جڑا دو نہیں پڑھدا منافق ہے تے جڑا پانچ نہیں پڑھدا او دا نام دسو کی رکھنا ہے جڑا پانچ نہیں پڑھدا کون ہے اللہ اکبر اللہ اس وقت خدرات تیزی وقار پابندی کیجئے نماز دی نماز پڑھو ضرور پڑھو دیکھو نا نماز اندر اللہ تعالیٰ نے رہتاں کنیاں دتیاں نے اللہ تعالیٰ نے ترمیمہ کنیاں کیتیاں نے وہ تو کھلو کے نہیں پیس پڑھ سکتا چل کوئی گل نہیں تو بے کے پڑھ صحیح اللہ میں بے کے نہیں پڑھ سکتا چل کوئی گل نہیں تو لیٹ کے پڑھ صحیح اللہ میں بڑا بیمار ہاں میں لیٹ کے نہیں پڑھ سکتا فرمایا لیٹ جا اشارے نال پڑھ صحیح اللہ میں پانی استعمال نہیں کر سکتا فرمایا کوئی گل نہیں تو مٹی اتے تیمم کر کے پڑھ صحیح اللہ میں سفر اندر ہاں فرمایا چل چار نہیں پڑھدا دو ہی پڑھ دے اللہ میں جہاد اندر اللہ فرماتے نے چار نہیں پڑھ سکتا تین پڑھ لے اللہ تین نہیں پڑھیاں جاندیاں فرمایا چل تین نہیں پڑھ سکتا دو پڑھ لے اللہ دو نہیں پڑھیاں جاندیاں فرمایا دو نہیں پڑھ سکتا ایک پڑھ لے اللہ ایک نہیں پڑھی جاندی فرمایا ڈگ دیاں ٹہندیاں تلواراں دے سائے دے اندر ایک سجدہ ہی کر دے میں رب تینوں پوری نماز دا ثواب دے چھڈاں گا پڑھتے صحیح یار پڑھتے صحیح کیویں پڑھ یار کسے طریقے نال پڑھ صحیح سبحان اللہ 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 اکبر اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غار کر دے جانا دراؤ اے ہو گئیاں تین حدیثاں ہندرہ تین فتویاں تے توجہ کرنا عام فتوے نہیں پیش کرانگا مستند افراد دے فتوے سب تو پہلا فتوہ نوٹ کرنا سیدنا حضرت علی سب کون رضی اللہ تعالیٰ حضرت علی فرماتے نے آپ دے سامنے کیسی عورت دا تذکرہ کیتا گیا آکھا گا جناب عورت بڑی نیک اخلاق بڑا چنگا ہے سارے کم کر دیے پر نماز نہیں پڑھ دی دسو تو اڈا اس عورت دے بارے کی خیال حضرت علی فرماتے ہیں ہی فی النار فرمایا کائنات دے لوگوں بے نماز عورت جہنم دے گڑے بچ جائے گی بے نماز عورت جہنم دے گڑے بچ جائے گی حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں جس بندے نے جان بوجھ کے ایک نماز چھڑ دیتی حل قیامت دن آئے گا اللہ تعالیٰ نو بندہ ناراض پائے گا تے رب دے تے راضی نہیں ہوئے گا اللہ کھن تیسرے مفتی دا فتوہ درہ نوٹ کر لیا جے کان کھول کے سن لیا جے دل تے ہاتھ رکھ کے سن لیا جے آج دی گفتگو گفٹ بنا کے لے جاؤ بے نمازیاں واسطے آج دی گفتگو تحفہ بنا کے لے جاؤ بے نمازیاں واسطے تیسرا فتوہ درہ کان کھول کے سننا فتوہ کم دائے اللہ شیخ ابن بعد رحمت اللہ کے تعالیٰ لے سعودیہ دے سب تو بڑے مفتی آدم ماضی قریب اندر وفات دا گیا نے سماحت شیخ دا فتوہ آپ کو پوچھیا گا جناب ایک بندہ رات ایک وجہ اپنے کھارم درام دے اللہ اکبر تیا کی اپنی بیگم نو کہیں دے کرما بالی ہے میں نو نماز واپتے اٹھانا ہے تے اپنے موبائل تے الارم لگا کر کے سن دے میں فجر دی نماز واپتے اٹھنا ہے عجیب اتفاق ہویا بیگم اٹھان دی رہی پر نیند قلب آ گیا الارم بج داریا پر نیند قلب آ گیا پتہ ہی نہ لگا اٹھ نہ سکیا حضرات اے روز نہیں ہندہ انج کدی کدی ہندہ ہے جڑا بندہ پک
پکا نمازی ہووے او دے نال کدی کدی بھی نہیں ہوندا لیکن پھر بھی میرے پیغمبر نے رعایت فرمائی فرمایا کوشش دے باوجود بندہ نہیں اٹھ سکیا آقا فرماتے ہیں جدوں اٹھیں ادو نماز پڑھ لوے صحیح حدیث ہے ایک بندہ رات میں 1 بجے اپنے گھر اندر آیا اپنی بیگم نو کہندا خبردار مینوں 8 بجے تو پہلا جگانا کوئی نہیں 8 بجے تو پہلا میرے کمرے کے اندر کوئی داخل نہ ہووے موبائل بند کر دیتا کمرے چ داخل ہو کر کے کمرے نو کنڈی لگا دیتی اپنی بیگم تے حکم لگایا خبردار مینوں 8 بجے تو پہلا نہیں اٹھانا حالانکہ اس بدبخت نو پتہ ہے 8 بجے تو پہلا نماز فجر دا بھی وقت ہے لیکن نماز فجر دا خیال نہیں کیتا نماز فجر دا حکم اللہ دا بھی حکم ہے نماز فجر پڑھن دا حکم میرے پیغمبر دا بھی حکم ہے اس وقت نے اللہ دے حکم دا بھی انکار کر دیتا تے میرے پیغمبر دے حکم دا بھی انکار کر دیتا شیخ ابن باز دا فتویٰ نہ ہوئے تے میں مجرم ہوں شیخ ابن باز فرماتے نے اگر بد نصیب بندہ سو گیا اور ستیاں ستیاں مر گیا کل قیامت والے دن رب دی عدالت اندر بندہ کافر بنا کے کھڑا کیتا جائے گا کافر بنا کے کھڑا کیتا جائے گا کیونکہ اس بدبخت نے اللہ دے حکم دا بھی انکار کیتا ہے نبی پاک دے حکم دا بھی انکار کیتا ہے اور اپنی بیوی تے حکم لگایا خبردار مینوں 8 بجے تو پہلا نہیں اٹھانا ذرا اپنے اپنے گریبان چ نظر پا کے ویکھی اسی انج کرنے کہ نہیں کرتے او میرے محترم بھائیو اسی کی کر رہے ہیں آؤ اپنی اپنی زندگی تے اعمال دا محاسبہ کریے اللہ کو اکبر اللہ توجہ کرنا خبرات تیزی وقار غار کر دے جانم دراؤ اینڈ دی بات ذکر کراں بات ختم کراؤں بخاری شریف اندر ویت موجود ہے سیدنا حضرت خبیب سب کون رضی اللہ تعالی عنہ مکے دے کافراں حضرت خبیب نو پکڑ لیا تے گرفتار کر لیا اور کی کہندے نے غزوہ بدر تازہ تازہ ہویا ہے کہندے نے جو خبیب دے کولوں سارے بدلے لینے نے بدر دے جننے ساڑھے چودھری مرے نا ہر چودھری دا بدلہ کلے خبیب گل لیا جائے گا کیویں لیا جائے گا کہندے نے خبیب نو کھڑا کر دینے تے چودھریاں دا نام لے لے کر کے خبیب دے جسم دے ٹکڑے ٹکڑے کرنے نے آ ٹکڑا فلان چودھری دا بدلہ آ ٹکڑا فلان چودھری دا بدلہ حضرت خبیب نو جناب میں جو مکے دے کو چوک اندر رسیاں نل بن کے لیا کے کھڑا کر دیتا گیا ہے حضرات توجہ کرنا درا حضرت خبیب دیاں کھاند وچوں آنسو نکل آئے نے نا جدو آنسو نکلے دیکھے تے کہ کافر بول کر کے کہنے لگا خبیب ایڈا معصوم چہرہ اور چہرے تے آنسو نظر آندے پہنے تیری آنکھاں دے آنسو وے کہ سانو تیرے تے ترس آ گیا ہے لہذا سیں فیصلہ کر لیا ہے آج زبان تو جو کمیں گا جمیں کمیں گا اومیں کر دیتا جائے گا کہ منہ چو کی کہنا چاہنا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا درا حضرت خبیب فرما دینے میں 3 گلاں کرانگا وہ کہم دینے جی کرو کیڑیاں کیڑیاں فرما سب تو پہلی بات میری آنکھاں دے وچوں آنسو نکلے نے کیوں نکلے نے اسے غلط مطلب نہ لے جایا جے بزدلی دی وجہ تو آنسو نہیں نکلے آنسو تے تان نکلے نے میری ایک جان تے میں اللہ دے دین تو قربان کردہ پیاما اگر میرے کو 1000 جان دی تے میں کے کر کے اللہ دے دین تو قربان کر دیندہ میں تے تارون دا پیاما اور دوسری بات ہے بے کہ جدو کسائی بکری نو ذبح کر لگدا ہے نا او دی گردن تے چھری چلاندا ہے پھر جناب بکری دے ٹکڑے ٹکڑے کر دیندا ہے پیٹ بکری دا کتے گیا لتاں بکری دیاں کتے گئیاں سار بکری دا کتے گیا کھال بکری دی کتے چلی گئی لیکن بکری دے ٹکڑے ہو جاندے نے بکری نو پتہ نہیں لگدا اسی کہندے جے خبیب دے ٹکڑے ٹکڑے کرنے نے ہمیں جننے مرضی ٹکڑے کر لیا جے میں تے پتہ نہیں لگنا اور آپ دیاں گردنا تے
تلواراں چلدیاں نے تکلیف ہوندی ہے، لیکن میں جان محمد دے دین تو پیش کراں گا، تلوار بھی چلے گی تے خبیب نو مزہ آئے گا۔ اللہ اکبر، دو گلاں، تیسری گل سن لو، اگر میری آنکھاں دیاں سویخ کر کے تانوں ترس آئی گیا ہے، تانوں رحم آئی گیا ہے، اور اگر تسی فیصلہ کر ہی لے آئے نا کہ جو کمیں گا پورا کر دیتا جائے گا، اللہ چک دے رہن والیا میں تیرے کول پوچھنا وا، تلواراں لے کر کے بندے کھڑے کھومن، بنیا ہوئے بندے نو اور دے کول پوچھیا جائے دس تیرے دل دی تمنا کی گے، جو کمیں گا من لیا جائے گا تو کی کہے گا؟ وہ کہے گا مینوں چھڑ دیو میں اپنے بچیاں تے چلا جاواں، مینوں چھڑ دیو میں اپنی بیوی تے اپنے گھر اندر چلا جاواں۔ کیا خبیب دے بچے نہیں سن؟ کیا خبیب دی بیوی نہیں سی؟ یا خبیب دے سینے دے اندر دل نہیں سی؟ یا دل اندر اپنے یاراں تے وطن دی محبت نہیں سی؟ سارا کچھ موجود سی، لیکن لوگوں خبیب دے دل اندر اتنی محبت اپنی بیوی دی نہیں سی جتنی محبت رب کائنات دی سی۔ حضرت خبیب نے کیا بخاری اٹھاؤ، کتاب المقاضی کر دو، تاریخی جملہ نوٹ کر لو۔ حضرت خبیب فرماتے ہیں اگر آخری وقت اندر میری زبان چو نکلیا کوئی جملہ میرا من نہیں چاہتے جے تے میرا آخری جملہ ہے وے کہ مینوں جاندیاں جاندیاں 2 رکعت نماز پڑھ لین دیو، میرا دل کر دے میں دنیا تو جاواں تے رب دے سامنے سجدیاں کردا جاواں، میں دنیا تو جاواں تے اپنے مالک دے سامنے جھکدا ہویا جاواں۔ اللہ اکبر، اے او لوگ سن جنہاں نوں نماز دی قدر دا پتہ ہے۔ اج تو اسی دیاں کمریاں تے نماز ضائع کرنا ہے، اج تو نرم تے گرم بستر تے لیٹ کر کے نماز ضائع کرنا ہے، کیونکہ تینوں نماز دی قدر دا نہیں پتا۔ آئیے نماز پڑھیے، نماز تو بغیر گزارا کوئی نہیں، نماز تو بغیر چارہ کوئی نہیں۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاة ان الصلاة تنہى عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ لاکھو اکبر، اللہ دا قرآن، اللہ دا قرآن ہے۔ میرے محترم فرمارے تھوڑا جا اور قرآن پڑھ دیو۔ اللہ اکبر، رب دا قرآن ہے۔ اللہ فرماتے ہیں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا
عنك بذرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك وآخر دعوانا الحمد لله. ماشاءاللہ محمدی میرج اینڈ کیسٹ سی ڈی سینٹر ڈسکی والے محترم بھائی عبداللہ یزدانی صاحب تشریف لے آئے نے انہاں کول اج دے پروگرام دی کیسٹ تانوں آڈیو ویڈیو شکل اندر مل جائے. السلام علیکم. بڑی پچھلے سال دا بدا پورا پڑھنے کی پڑھنے عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ رفعت مصطفیٰ نعرہ تکبیر قاری بنیامین آبا صاحب. ایک نعت دے چند اشعار بڑے سامنے پیش کر کے اجازت چاہوں گا. سونے محمد ورگا صلی اللہ علیہ وسلم سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملدی مثال کوئی نہیں.